پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں، او کہ مرنے کو مسلمان بھول گئے۔ اللہ اکبر۔ اجڑ گیا وہ باغ، اجڑ گیا وہ باغ جس کے لاکھوں مالی تھے، سکندر جب اس دنیا سے چلا تو دونوں ہاتھ خالی تھے۔ کیسے کیسے گھر اجاڑے موت نے، کھیل کتنوں کے بگاڑے موت نے۔ ایک دن مرنا ہے آخر موت ہے، وہ کر لے جو کرنا ہے آخر موت ہے۔ سارے حضرات محبت نال سونے نبی سندی ذات پاک تے درود پاک پڑھو محبت نال۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید صلی اللہ علی نبی الامین۔ بھائیو، دوستو، بزرگو، آج دا تعزیتی پروگرام جناب حافظ محمد اسماعیل صاحب مرحوم و مغفور، اللہ کا نو دعا ہے اللہ تعالی انہیں دی قبر کو بہشتہ پاک بناوے، اللہ سائیں آخرت دے سارے منزلہ آسان فرماوے، اللہ اپنی رحمت دے نال انہیں دی بخشش فرماوے، اور جتنا مسلمان فوت تھی گن اللہ سارے کو اپنی رحمت نال معاف فرمائے۔ موت کہیں کو نہیں چھوڑنا، موت کو کوئی نہیں بھج سکتا، موت آ ونجنے آتے رہنے، کوئی پتہ کہ نہیں جو بھئی کیڑی جاتے زندگی سے مک ونجے تے موت آ ونجے، لیکن اسحاقو تو کو موت یاد ہی کہیں نہیں۔ دکانداری کو دکانداری سمجھے سے، اپنے ذمہ دارے کو ذمہ دارا سمجھے سے، اپنی صحیح کو آخر جو ملازمت کو سے ملازمت سمجھے سے، دین کو دین ہی نہیں سے سمجھا، موت کو موت ہی نہیں سے سمجھا۔ موت یاد ہوئے ہاں تو ایویں جانوراں کو زندگی نہ گزارے ہاں اج دا انسان۔ اے نبی دا غلام کھندا سود وتے، اے نبی دا غلام مسیت گھر نالے نماز نصیب کئے، سونے نبی دا کلمہ پڑھن والا ماں پیو دا نہ فرمانے، کیڑا کام ایسا ہے نیکی دا جڑا اج دا مسلمان کریندا ہوئے؟ دسو تے صحیح۔ ساری زندگی گناہ دی دال دال وچ گزردی پئی۔ دوستو، اللہ واسطے موت کنو پہلے موت دی تیاری کرو، موت نہیں چھوڑنا۔ لوہے دے کوٹے وچ ونجتے لکے موت آ ونجے، پہاڑ دی چوٹی تے بھج ونجے موت آوے، سمندر دی تہ وچ پہ ونجے موت نہیں چھوڑنا۔ موت کنو پہلے موت دی تیاری کر، ایسی سونی زندگی گزار جو فرش تے سونا نبی راضی ہوئے، عرش تے اللہ راضی۔ سبحان اللہ۔ سندھ دے وچ ساری خانقاہ مولا حماد اللہ صاحب حلیجی شریف والے رحمت اللہ علیہ، انہیں دے مدرسے دے لنگر دے روٹیاں پکیندی ہے ایک نیک بانی اللہ دی، فوت تھیون پئیے موت دی کش مکاشے تے زبان تے اللہ دا قرآن جاری، آخری ویلہ ایہو پڑھ دی پئیے اللہ لا الہ الا ہو، اتھے روح پرواز کر گئی، اسمانے تو آواز آئی الحی القیوم، اودی روح ہی خدا دا ذکر کریں دی۔ سادہ حال ہے
اسا کو نہ ذکر نصیب ہے نہ فکر نصیب ہے چال وریا کو زندگی انسان دی گزرتی پیو پتر کنو تانگے ہمسایا ہمسائے کنو تانگے ہمسایا ہمسائے دا بنا بنی کھڑے پیو پتر دا حق کھا دی وین حقوق العباد دا مسئلہ جے تک سے بندہ بندے کو معاف نہ کرے اللہ معاف نہیں کرے اج جنجلے پتر دی شادی کرے ہر شے دیں دے دھی دی شادی کرے کوئی شے نہیں دیں تو پتر تیرا پتر دھی تیری دھی کہے شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ آخری ویلائے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم سے فرمائے بلال جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونجو مدینے پاک دے شہر دے وچ اعلان کر دے وہ میں محمد دے رانج کئی کو تکلیف تھئی ہوئے میں محمد کہیں دا قرضہ دیونا ہوئے میں محمد کنو کہیں بدلہ گھننا ہوئے آج جاتے گھن سکتے ہوا کل قیامت لے جاڑے میں محمد خدا دی بار گائے بدلے دیون دے لائے کہے نہیں او وری پہ دا حق کھوڑ والا او یتیم دا خون پیوڑ والا ہمسائے تے بلے بھنن والا دھیری تے حق کھوڑ والا قبر وڈی اوکھی ہے اوسی قبر تے لگسی خبر شان والے نبی سے فرمائے بلال وجو مدینے دے سارے اعلان کرو حضرت بلال صحیح نے جنگلے مدینے پاک تے اعلان فرمائے پورے مدینے دے سارے کوہرام مچ گئے ماں بالے کو جھولی وچ پاتے کھیر بیٹا دے دیال ماں دی دھاڑ نکل گئی چھوٹے بال ماں دے منہ تو دے دین ماں آدن پترو کیا دے دو آج خیر دی خبر کہنی آج مدینے دوالی مدینے پاک کو الوداع کیتی ویندے ساکو یتیم کرتے چھوڑی ویندے سارے مدینے میں کوہرا میں صحابہ کرام مسجد جمع تھی گے نا شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے اپنی بیماری دے باوجود صحابہ کرام دے موڈھے دے آسرے دے نال صحیح مسجد تشریف گے نینات ممبر تے بیٹے نا تھوڑے نبی سے فرمایا او مدینے دے لوگوں میں محمد کنو کہیں کو تکلیف صحیح ہوئے میں محمد کہیں دا قرضہ دیونا ہوئے کہیں دا بدلہ دیونا ہوئے آج جاتے گھن گنو کل کیا مت لے جاڑے میں محمد خدا دی بار گائے بدلے دیون دے لائے کائے نے تکبیر تاجدار ختم نبوت شان صحابہ علماء دیوبند شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے ممبر دے بیٹھے نا صحابہ کرام سامنے بیٹھن کیا منظر ہوتی سائیں دا آخری خطبہ ہوتی صحابہ کرام کملی والے دے چہرہ انور دو تاڑی بیٹھے نا تھوڑے نبی پر میں ہے کوئی بدلہ گھنن والا صحابہ کرام رو دے بیٹھن کوہرا میں تائے کنو تیرا یار جدا تھی وہ کتنی دل کو دکھ لگ دے جنلے ابو بکر کنو سوڑا نبی جدا تھی نہ پیا ہوتی یار بلال کنو جنلے رحمت والا نبی جدا تھی نہ پیا ہوتی سارے صحابہ کرام رو دے بیٹھے لو ایک چنڈ کنو ایک صحابی اٹھی کرے عرض کریں دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تسا کنو بدلہ گھننے وہ 10 میرا پیارا کیرا بدلہ گھننی صاحب یادے سہی فلانی جاتے سفر سدھا ودے کریں دے آتے توڑے ہاتھے چابو کا میری کنڈو رانی جان لئی تسا میری کنڈو رانی جان تے چابک مار دیتا آوے آج بدلہ دے دو تو میں بدلہ گھنن واسطے تیارا شان والے نبی پاک سے فرمائے ہٹ ونجو وے میاں ہٹ ونجو میرے پیارے کو بدلہ گھنن دے سبحان اللہ کملی والے صحیح فرمائے آو میرا پیارا ہی دنیا دے بدلہ گھن گھن اے حقوق العباد دا مسئلہ جے تے بندہ بندے کو معاف نہ کرے رب معاف نہیں کرے گا
صحابی اگو تے آگے ارے یا رسول اللہ چابک وہ ہوئے جرا میری کنڈورانی جان تے لگا تھوڑے نبی پاک صحیح نے فرمائے حسن حسین میرے بچڑے ونجو وہ چابک تھوڑی اما فاطمہ تزارا دے گھارے وائتے اما کو آکھو اما نانا سلام دینا پہ نانا آدھے میری بچڑی چابک چاہ دے تیرا ابا آخری ویلے ہی دنیا تو چابک کھاتے ٹور ونجے میری بچڑی حقوق ہی دنیا تے تائے کی تی ونجا حسن حسین صحیح نے اپنی اما خاتون جنت بی فاطمہ کو خبر دیتی ہے بی بی دی دھاڑ نکل گئی ہے بی فاطمہ دی حسن حسین کیوں آئے ویا ونجو اپنے ابی علی پاک کو انتہا کو سونا علیہ میں محمد دی بیٹی ساری زندگی تے ہوتے کئی سوال نمی کیتا پہلا تے آخری سوال ہے وہ صحابی دی غلامی وجہ آزاد تھی ونا پوی تھی ونجے حسن حسین دیونے پوی دے دیوی پر میرے اب محمد دی جان تے چابک نہ ونجا دیوی چابک جے جلا چاہوے اکاشا صحابی چابک چاہی کھڑے اللہ شان والے نبی پاک سے فرمائے ہٹو وے میاں ہٹو میرے پیارے کو بدلا گھنان دے وہ خدا بے نیازی دے وچ مست بیٹھے اسمانے تے فرشتے جبرائیل روندا کھڑے ہائے اتھا کوہرا میں جو سونا حضرت ابو بکر صدیق اٹھی کڑے آدھے نو کاشا میری جان تے سو چابک مار گے نا سوڑے نبی دی جان چابک کھاون دے ڈا دی کہنی سونا حسن حسین آدھن یار ساکو چابک مار گے نا نانے محمد دی جان تے چابک اسا کہنا ونجان دے سوڑے نبی فرمائے ہٹ ونجو میرے پیارے کو بدلا گھینا دیو ایسے حقوق العباد دا مسئلہ ہے جیتا بندہ بندے کو معاف نہ کرے رب معاف نہیں کرے گا تکبیر محمد مصطفیٰ عظمت محمد مصطفیٰ معجزات محمد مصطفیٰ سیرت محمد مصطفیٰ تکبیر شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے فرمائے ہٹ ونجو میرے پیارے کو بدلا گھنا دے وہ اکاشا صاحب آگے ارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنجلے میں کو چابک لگا میری جان تے کرتا کہنا سیاں توڑی جان تے کرتا ہے سہی فرمائے چچا باسا یار بلالا او میرا کرتا اتار گھنو جنجلے سہی دا کرتا جو اترے مہر نبوت چمکیے ایوے چمکیے جویں چوڑی دا چندر پیا چمکدا ہوئے اکاشا صاحبی سائیں کو گلا چا پیندے سائیں دی مورے نبوت کو بوسے پہ دیندے چم چم تے بوسے دے تے روتے آدے یا رسول اللہ سوچا ہمیا یہ بہانہ بنے سنتے یار دی مورے نبوت کو بوسا نصیب تھی اے ہن لوگ جنہیں کو آخرت دی فکر رہی تیرا میرا حال ہے جو زندگی گناہ دی دل دل گزر دی پئیے قبر دی تیاری نصیب کہنی موت دی تیاری نصیب کہنی پل صراط دی تیاری نصیب کہنی او لوگوں مر ونجنے خدا دی قسم کرتے بیٹھا دے وے مر ونجنے کوئی شے نہیں رانی ہی دنیا تے ہر شے فلاں تھی وجنی ہے باقی نہ رہنے میرے اللہ دا واسطے وے موت کلو پہلے موت دی تیاری کرو شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے فرمایا میں محمد کو اے یقین کہنی ایک پاس سلام پھیرا بے پاس پھیر سکتا یا کائنا زندگی گزارو خلیفہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ وانگو خلیفہ عمر بن عبدالعزیز دے بارے اندے خلیفہ عمر بن عبدالعزیز دی میت قبرستان دو چوی ویندیے اسمانے تو کاغذ دا ٹکڑا اڈردا تے آگے اون دے اوتے لکھیا کھڑا ای میرے بندے کو جلدی قبر پہنچا دے وہ ہی تے جنت انتظار کریندی پئی ایسی سونی زندگی گزار ونجے جو صحیح
قبر جنت دا باغ بنی پئی ہوئے فرشتے مرحبا دیا سلامیاں کریں دے ودے ہوئے نا جنت ایسی سونی زندگی گزار جو جنت انتظار کریں دی پئی ہوئے اعوذ باللہ من الشیطان الرجیم ان للمتقین مفازا حدائق وعنابا وکواعب اترابا وکاسا دہاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا اللہ سے فرماتی ہے او نماز پڑھن والے او میرے نبی دی غلامی کرن والے قرآن کو گل دا گڑھا بناون والے موت تو پہلے موت دی تیاری کیتی ہاوے آؤ اج میں اللہ تواڈے واسطے جنت تیار کیتی بیٹھا جنتی جنجل جنت وسل سبحان اللہ مزے نال عزت شان نال اللہ فرمیسی او جنتیو آؤ میرے سونے لبی دے حوض کوثر دا پانی پیتی ونجو اللہ پاک نے شان والے نبی پاک سے کو حوض کوثر عطا فرمائے سونے دے سلی نال بڑیا ہویا ہے چدھاروں جیندے سے اگر پھلواری پھلیں دیے جیندہ پانی کھیر کنو ڈھے چٹا ماکھی کنو زیادہ مٹھا ہوتی ہے نبی سی بھر بھرتے دے سے نسوڑ ابو بکر عمر ونٹا من والے ہو سن تے نصیب والے کو پیار نصیب تھی سی اے بے کوئی موت دی تیاری کرنی چاہیے تو آجے چکے اینچا ہے جرا کہ میں کو موت کہنا ہو سی اے میاں موت آمنے موت آمنی ہے موت چوکھی تیاری کیتی ودو موت جو آمنی ہے مسیت گھر نالے نماز نصیب کہیں جرا بندہ نماز ہی نہ پڑھے اکتا بڑھ تے مر ونجنا چاہیے چھڑی نماز ہی جرا نہ پڑھے نماز کہ مسیت گھر نالے نماز نصیب کہیں نہیں بے نماز بندہ کتے کلو بدتر ہوندے بے نماز قبر دے وچ اڑسی سور دی شکل ہوتے تو شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحیح نماز پڑھ دے کھڑے نا سبحان اللہ لمبا قیام لمبا رکوع سجدہ بھی لمبا ہے جنل سلام پھرے نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کریں دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسا تا نبی یو گناہ کنو پاک او بخشے بخشایو اے جی لمبی نماز پڑھ دو جو تواڈے پیر مبارک کی سوج پوندے نا شان والے نبی سیندے اکھی مبارک جو ہنجو ان روتے فرمیندے نا ایسا کیا میں ہوں اپنے رب دا شکر ادا نہ کراں جرا رب میں یتیم کو ساری کائنات دا امام بڑا چھوڑے سے نماز سونے نبی سائیں دے اکھی دی ٹھنڈا کیا بے نماز دے گھر دے اتے خدا دی لعنت وسدی ہے جرا نماز ہی نہ پڑھے ایسے مسلمان جیندے ودیں جو کلمے دا مطلب ہی نہیں آندا غسل دے فرض جنازہ پڑھانی دا نہیں آندا پیو ماں پہ جنازے دے رلے کھڑے پڑھن دا نہیں آندا ظالم جیندے دھوکھے کیتے نہیں موئے نال بیا دھوکھا کیتی کھڑی و میں دا بندے کو دھوکھے دے دا کھڑی خدا کو کیویں دھوکھا دے دے او لوگو ہوش کرو ہوش کرو ہوش کرو اللہ واسطے درخواست کرے نہ پیوے میں سونے قرآن دا واسطہ دے تے آدھے ویا ہی قرآن شریف دا واسطہ ویا ہائے سوئے نبی دا واسطہ وے اللہ دا نام منو زندگی تے ترس کھاؤ جانے تے رحم کرو سونے سونے چہرے دوزخ دی بھا دے ڈا دے کائے نہیں کیا ہے دنیا بے ثباتی زندگی ہے جھوٹا جہان ہے سکندر بادشاہ جڑا مواہا ہوں دے دہائی ہاتھ کفن کنو بارو خالی نکتے پیان کون کسا چاہ گیا تو میں چاہوے سوں پجھا پجھا مربے دے مالے کن موئے جو ہن کفانی نصیب نہیں تھیا اللہ دا نام لو میرے دوستو
قبر انتظار کرے دی پئے قبر شان والے نبی پاک سے فرمائے جمعہ د جمعہ قبرستان گئے کرو عبرت حاصل کیتا کرو اسا کو بے کم یاد اے کم یاد کہے ہیں جے کر ملازمت ادھ گھنٹہ دیر تھی ونے تو دھاڑ فریاد پئی کھڑا ہوندے جے کر پترے ہیں شیشے دا گلاس بھن سٹے کو تھپڑ مار دیندے جے نماز نہیں سی پڑھی پرواہ کھائے نہ عورتیں گھارے چ دین ہے نہ اج دے مردیں چ دین اللہ دے بندے جرا گھر دا حاکم نبی سے فرمائے قیامت والے جہاڑے اللہ سائیں جرا گھر دا حاکم جرا گھر دا وڈکائے اللہ سے اوندا قیامت والے جہاڑے گربان پکڑے سی جو میں جو تے کو گھر دا وڈا بنایا ہمیں نماز دا حکم کرے نا ہمیں کہے نا اللہ دا دین پکڑنے باقی ہر شے صحیح پئی رہا ہر شے صحیح رہے ونجنی مار وجنے کہیں کو موت نہیں چھوڑا کوئی بادشاہ ہے کوئی امیر ہے کوئی جے جدا تموں نے کوئی پھنے کھائے موت جنجلے اندھی ہے نا وال نہیں چھوڑیں گی تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے خانے ملے کے تم نے نواب رئی سے جے جڑا جوانے موت نہیں چھوڑنا تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے کر رہی ہے قبر انتظار جنگل میں لے جائیں گے تجھے نہلا کے کپڑے پہنائیں گے چار پائی پہ دلہن بنائیں گے تجھ پہ ڈالیں گے پھولوں کے ہار جنگل میں لے جائیں گے تیری دولت مال خزانے خوب کھائیں گے اپنے بگانے تیرے چہرے کا کر کے دیدار جنگل میں لے جائیں گے اکٹھے ہو کے جائیں گے اکیلا چھوڑ کے آئیں گے ماں دے سامنے پتر دی لاش لاتی ہے سارے آئے کھڑے نا آدھے تھوڑی دیر کرو پیو اندھا پہ پتر دا منہ تڈے گھنسی ماں آدھی بیٹھی ہوندی جلدی چاہ ونجو مطلب پھٹ پوے تے بو پھیل ویسی سارے رشتہ دار کٹھے تھی سوگ منے دے کڑے ہوندے نا جڑا ڈھیر محبت کریں دے زیادہ مٹیا وہ سٹے دا کھڑا ہوندے جے کو ڈھیر پیار ہوندے وہ زیادہ صحیح آکھاں جو وہ زیادہ مٹیا پیندا کھڑا ہوندے اس واسطے دوستو اکٹھے ہو کے جائیں گے اکیلا چھوڑ کے آئیں گے تیرے سارے یہ خدمت گزار جنگل میں لے جائیں گے تیری ڈولی کا رنگ رنگیلا تجھے روئے گا سارا قبیلہ تجھے کندھوں پہ کر کے سوار جنگل میں لے جائیں گے او ججل گنہگار بد کردار دی میا چوی ویندی ہوندی ہے اللہ میاں فرمیندن ظالما جوانی دی تم زنا ہوے برباد کیتی ہاویا پیسہ دی تم شرابے تے خرچ کریندا ہوے اکھ دتی ہمی قرآن نہ پڑھدا ہوے زبان دیتے ہمیں میرا ذکر نہ کیتا آویا دل دیتوں میں کوئی یاد نہ کیتا آویا مسیح تے پیر نہ پیدا ہویا قرآن کو کنڈ کریں دا ہوئے میرے نبی دی غلامی بھول گیا ہوئے میں رب کو بھلا چھوڑیا ہویا آج کرے منہ نال میری بارگاہ وے اندہ پئیا ججلے گناہگار بندہ قبر چویندے شاعرہ دے تجھ کو کھائیں گے بچھو کفن میں آگ بھڑکے گی تیرے بدن میں کوئی نہیں سنے گا چیخو پکار جنگل میں لے جائیں گے نعرہ تکبیر نعرہ
الحمدللہ علاقے دی عظیم شخصیت ساڈے سے اپنے علاقے علی پور دی اور ساڈے ملک دے مایا ناز خطیب اسلام جناب حضرت مولانا قاری عبد الخالق صاحب علی پوری مدظلہ وہ تشریف گھیرنا ان بڑے خوش قسمت لوگ ہو اللہ سے انہیں جزا دے اے لوگ ساڈے واسطے اللہ دیا نعمت ہیں اللہ صحیح انہیں دا سایہ سارے سریں تے دیر تک سلامت رکھے میں عرض پہ کریں نا ہم دوستو موت تو پہلے موت کی تیاری کرو ایسی سونی زندگی گزار ونجے جو صحیح فرشتے سلامیاں دیندے ودے ہوئن قبر جنت دا پاک پڑی لیکن آج دے مسلمان دا حال ہے دنیا دے سارے کم یاد کھڑے دکانداری تھیندی پئی ذمہ تھیندا پے اللہ میاں فرمے دے کوتے لال انسان ما اکفارا مارا جاوے نا انصاف انسان تاجر نیوی ذمہ دار نیوی خان نیوی ملک نیوی نواب نیوی مٹی آئی مٹی پیدا تے کو مٹی وچوں کیتے میں وہ تو ٹردا مٹی تے ودیاں ونجنا ولا تے مٹی دے وچ تیری ابتدا وی مٹی ہے تیری انتہائی مٹی ہے شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدے جتے تو گھلی پوئی دے شاہ سوڑے نبی دی دعائے جو تو میں بچے پیوں ورنہ جرے کرتوت اج دے مسلمان دے ہر پز گناہ دی یلغارے بے دینی دا دور آئے ہر پز گناہ گناہ دھینے پن ایسا گندا ایسا سے ہوا کا ماحول چال پہ سکا پیو دھی نہ زنا کرے نہ کھڑے اللہ دا نام لو مر ونجنے موت دی تیاری کرو سونا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چاہیے مدینے پاک دی گلی وچ ویندے پن ککھ پیا چاہتے ہاتھی تلی تے رکھے نے دیکھتے روتے آدھے اللہ ابو بکر نہ بڑھاویا اس گلی دا ککھ بڑھاویا کیا مدہ لے جڑے تیری بارگاہ حساب تو نہ دیونا پویا شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے فرمائے صحیح فرمائے 300 آدمی ہاتھ تلوارا پاتے ہکے بندے کو تلوارا مارن ایدہ عذاب گھاٹے سکرات دی موت ایک جھٹکے دا عذاب ہی کنوئی ودھے ذمہ دار فوت تھے 70 گھنٹے سکرات لگی پی رہ گئی ہے تھوڑے نبی سے فرمائے لوگو اللہ قبر دا عذاب دکھا دے وے تسا مردے دفناون چھوڑ دے سو کیسا گھاٹا دوستوں کو پل سرات تو بھی گزرنے پل سرات تو تیری وال کنو پتلی تے تلوار کنو تیز ہوتی او کیا گھاٹا پار کرے اللہ واسطے درخواست کرے دا پیوے موت تو پہلے موت دی تیاری کرو موت تو پہلے موت دی تیاری کرو موت تو پہلے موت دی تیاری کر گھنو آج وقت آئی اللہ دی ذات دیا گو ٹھڈا پھوکا جا کڈھے سے گناہ تے رو پوسے اللہ فرمے دے میرا بڑا تیرے گناہ دی حد دے میری رحمت دا حد بنا کائے نہیں ایک آدمی گناہگار جسمی چو بدبوئے پیتھیا جن لے اٹھائی گر پیاتے آخری ویلائے جن لے مرن پہ سجے پاسے دے دے کوئی کہہ نہیں کھبے پاسو کوئی کہہ نہیں پیچھے روتے آدھے اللہ ساری کائنات چھوڑ گئی تو نہ چھوڑی میرا اللہ یہ گال کی تو مر گیا اللہ پاک نے وقت نبی سوڑے موسیٰ پاک سہیندو وہی کی تیئے او میرا نبی موسیٰ وانج فلانی جات میرا دوست فوت تھی گئے وانج تو کو غسل تے آپ دیونے میرا موسیٰ میرا دوست فوت تھی گئے وانج تے کو تے کفن تائیں پڑھاونے اندر جنازہ تائیں پڑھاونے او میرا نبی موسیٰ اپنے شہر اعلان کرا دے وہ جرے لوگ آتے اندر جنازہ پڑھ سن میں اللہ انہیں کو بھی معاف کر دے سا
ماں کو پتر اتنا پیارے نہیں لگتے جتنی اللہ کو مخلوق پیاری لگتی ہے. اس واسطے جھکے تھی وہ رب دے در تے آؤ تسا جھکے تھی سو اللہ اچا کرے سی. تھی ون زیر زبر نہ بنو مت خالق پہ چپاوی اندے کہیں مخلوق تے ظلم نہ کرو مت قہر خدا دا آوی. دھل دولت رب کھز گھن دے مت در در تے پنواوی. میں ڈر ون اون دے غضب کنو شالا رب رحمت فرماوی. چٹے کپڑے تے ناز نہ کری مت کفل نصیب لتھیوی. اکھ تے ناز نہ کری اندھا نہ کر دیوی. کوٹھے تے ناز نہ کری مت روڑی تے پیا کا ماں پیا ہوئے. اپنے جگیرے تے ناد نہ کری مت کاسا چوا تے در در پنوان. ان بطش ربک لشدید اللہ لاٹھی کنو ڈرو میری پکڑ وڈی سخت وے. اللہ سے عمل دی توفیق دے وے. انشاءاللہ زندگی باقی تو ملاقات. اے ہن ساتھی میرے نال ہو دو مصرے پڑھسی اٹھ تو پر